حضرت امام حسین علیہ السلام تشریف فرما نیں، بیٹھے نیں تے کوئی مال آ گیا، تے مال اضافی آ گیا۔ تے امام پاک سوچدے نیں بئی ایہہ جیہڑا مال میرے کول آیا اے نا، ایہہ میرے کول وادھو آیا، ایہدی مینوں لوڑ نہیں، ایہہ کیوں آیا؟ چلو، جدوں شام پئی نا، نماز پڑھی اوہنے تے بیٹھے، اجے عشاء نہیں ہوئی، گھر دا بوہا کھڑکیا۔ تے بوہا کھولیا، ویکھیا، اگے اک سوالی کھلوتا اے۔ تے امام پاک پچھدے نیں، ہاں بئی آیا، کیویں آیا؟ تے آ کے آکھن لگا، سوہنیا، مینوں نا کوئی لوڑ پے گئی، طلبگار ہاں میں، ضرورت مند ہاں۔ تے امام پاک نے آکھیا، کی چاہیدا؟ تے اوہنے دسیا، مینوں نا اینا کو مال۔ اوہ جیہڑا مال آیا سی نا، اونا ہی اوہنے منگ لیا۔ تے امام پاک نے فیر ایہہ فرمایا، جو کجھ تہاڈے کول آؤندا اے، اوہ سارا تہاڈا نہیں ہوندا۔ صحیح گل اے۔ جو کجھ تہاڈے کول آؤندا اے، اوہ سارا تہاڈا نہیں ہوندا۔ اوہدے وچ تہاڈیاں بھیناں دا، بھراواں دا، ماں، پیو، بیوی، بچے، رشتے دار، یتیم، مسکین، بیوہ، مجبور، محلے دار ایسے جیہڑے مستحق نیں، اوہناں دا وچ حصہ ہوندا اے۔ اپنے مال نوں پاک کریا کرو۔ سوہنیا، پاک مال اساں کمایا ہی اے، دیہاڑی لائی اے، مزدوری کیتی اے، فیکٹری کم کیتا وے، کاروبار کیتا وے، حلال دا کمایا۔ فرمایا، ایہہ حلال مال نوں وی پاک کریا کرو۔ صحیح گل اے۔ اوہ کیویں؟ فرمایا، صدقہ کڈھیا کرو، زکوٰۃ دیا کرو، جنہاں لوکاں دے حق نیں، حقداراں دے وچوں حق کڈھیا کرو۔ سارا تہاڈے واسطے نہیں۔ ہاں، اگر سارا مال تسی اپنے کول ہی رکھ لیا، نکل جانا جے، نکل جائے دا۔ کیویں نکلدا اے؟ مثال دینا، میں لکھ روپیہ لیندا نا، ہن مینوں ایہہ وے کہ ایہہ لکھ میرا اے۔ نکلن دے طریقے ویکھو، کئی طریقے نیں۔ میں اک نکی جیہی مثال دینا۔ کوئی جی بیمار ہو گیا، گڈی چ پایا، فٹافٹ ہسپتال کھڑیا، اوہناں اس ریسیپشن دے اُتے ہی منگ لیا، روپیہ 15,000 جمع کراؤ، فٹافٹ ایڈمٹ کرنا۔ لے گئے نیں اندر ایہنوں جی، ہسپتال داخل کرنا پے گیا، کر لیا۔ دوائیاں، اوہ جیہڑا پرائیویٹ روم نیں وغیرہ وغیرہ، اخراج نکل گئے نیں پیسے تہاڈے، نہیں نا اودھر خرچ کیتے۔ اوہ آہندا، میں تینوں اینا آکھیا سی کہ سارے تہاڈے نہیں، نکل جانے نیں۔ سو میری گل دا خلاصہ ایہہ وے کہ گل دا مقصد وی کوئی ہونا چاہیدا اے، گل دا خلاصہ وی کوئی ہونا چاہیدا اے، نتیجہ گل دا نکلنا چاہیدا اے۔ محفل اوہ ساری بیکار محفل ہوندی اے کہ جیہدے وچوں سکھن نوں کجھ نہ ملے۔ کجھ نہ کجھ، کجھ نہ کجھ اپنے ہتھوں کڈھدے رہنا چاہیدا اے۔ کسے دا بھلا ہوندا رہنا چاہیدا اے۔ جی ہاں۔ جے کسے دا اج بھلا کرو گے، اوہ کر بھلا تے ہووی بھلا، انت بھلے دا ہی بھلا۔ جے اج کسے دا بھلا کرو گے، اوتھے تے انعام ملنے ہی ملنے نیں نا، ایتھے وی انعام ملن دے۔ 10 دنیا تے 70 آخرت۔ 70 آخرت۔ ملدا اے یار۔ صحیح گل اے۔ جے کسے دا بھلا کردیاں دنیا توں جاؤ گے، تے اوتھے فیر شاعر نے اک شعر لکھیا، جیہدے اُتے میں گل مکا چھڈن لگا۔ آہندا، میں اکھاں جدوں میٹیاں، زمانہ مینوں رووے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں رووے گا۔ جدوں نہ میں ملیا مے خواراں نوں مے خانے وچ، ایہہ جام ٹٹ جان گے، مے خانہ مینوں رووے گا۔ کئی لک لک رون گے، کئی بک بک رون گے، ایہہ گلیاں دا ایانا تے سیانا مینوں رووے گا۔ میں اکھاں جدوں میٹیاں، زمانہ مینوں رووے گا۔ بھائی رووے گا تے تاں جے کسے دا بھلا کیتا ہویا، تے جے ایہدے کولوں وی کھوہ کے کھا گیا، اوہدے کولوں وی کھا گیا، اوہدے کولوں کھا گیا، تے فیر اوہ حلوے تے شیرینیاں ہی ونڈیاں جانیاں نیں نا۔ لو جی، ایہدے نال ہی ساڈا اج دا پروگرام اپنے اختتام نوں پہنچیا۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ سانوں اجازت دیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔